السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا مقلب القلوب ثبت قلبي على دينك. اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وإذا قيل لهم آمنوا كما آمن الناس قالوا أنؤمن كما آمن السفهاء ألا إنهم هم السفهاء ولكن لا يعلمون. असहाब नबी दे प्यारे ने असहाब नबी दे
پیارے نے جنہ تن من دین تو وارے نے اصحاب نبی دے پیارے نے او جنہ تن من دین تو وارے نے کی شان دساں امی عائشہ دا جدی شان دے وچ قرآن آیا تے جدے در اقدس دے چل چل کے جبریل وی کرن سلام آیا او بیٹی پاک صدیق دیے جد شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے وے جڑا تمام کائنات دا خالق و مالک رازق داتا ہے۔ درود و سلام تاجدار مدینہ امام الانبیاء امام المرسلین امام المجاہدین آمینہ دے در یتیم شیما دے ویر صدیق دے غار یار حسن و حسین دے نانا جان میرے اور تاڑے دلان دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے اللہ پاک پانی دے قطرات نالوں ریت دے ذرات نالوں درختاں دے پتیاں نالوں آسمان دے ستاریاں نالوں زیادہ درود و سلام دی بارش نازل فرمائے۔ دعائے مغفرت آل رسول اہل بیت اصحابہ کرام تابعین اعظام اولیاء کرام ائمہ دین محدثین بزرگان دین رحمہ اللہ اجمعین اللہ پاک اونا دیاں قبراں تے لکھاں کروڑاں رحمتاں نازل فرمائے۔ حضرات گرامی قدر صحابہ کرام علیہ اجمعین او اعلیٰ اور بلند و بالا نے صحابہ دی جماعت اللہ پاک دی جماعت دے صحابہ کرام علیہ اجمعین ہدایت یافتہ نے بلکہ معیار ہدایت یافتہ نے حضرات صحابہ کرام علیہ اجمعین اللہ پاک دی رضا دے طلبگار بلکہ رضا دے ہی طلبگار نہیں اللہ پاک دے سامنے سرنوں جھکان والے اپنا تن من دن دین اسلام تو قربان کرن والے صحابہ جیسی مثال نہ کسی نے پیش کیتی ہے نہ کوئی پیش کر سکتا ہے۔ اتنے عظیم صحابہ حضرات کئی ایسے لوگ جنہاں نے اپنی فقہ بچان واسطے کئیاں صحابہ دے بارے زہر اگلیا وے۔ حضرات ساڈے نزدیک بلکہ قرآن و حدیث دے مطابق صحابہ دی جماعت عظیم جماعت
کوئی بھی صحابہ تو بعد آن والا کوئی امام، کوئی محدث، کوئی مورخ صحابہ دی شان عظمت مقام دا مقابلہ نہیں کر سکتا۔ حضرات، صحابہ کرام علیہ اجمعین او کون اور کیسے عظیم لوگ نے جنہ دے بارے اللہ پاک نے پہلے ہی اعلان فرما دیتا، رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ اونا تے راضی ہو گیا اور رب تے راضی ہو گئے۔ اور جیڑیاں میں تانوں چند باتاں اللہ پاک دی توفیق دے نال دسن دی کوشش کراں گا، یہ تسی اچھے طریقے دے نال یاد کر لو تے کوئی بھی نا عاقبت اندیش بدبخت صحابہ دا گستاخی کرن دی کوشش نہیں کرے گا۔ حضرات، اگر کوئی نبی دے یاراں دے بارے، صحابہ دے بارے زبان دراز کرے گا، بکواس کرے گا، اللہ دی رحمت دے نال اسی علمی طور تے اونا دا محاسبہ کران گے، منہ توڑ جواب دواں گے اور صحابہ دی عظمت مقام شان دا پرچار کران گے۔ کون صحابہ نے؟ اسی پہلی بات ہے صحابہ دے نال محبت صرف ایسو نہیں کرتے کہ صحابہ کرام علیہ اجمعین دیا نیکیاں دیکھ کے کہ وہ بڑے تہجد گزار، بس اسی ایسو محبت نہیں کرتے کہ وہ بڑے سخی سن، بلکہ اسی جڑی محبت کرنے ہیں صحابہ کرام علیہ اجمعین نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دیدار کیتا وے۔ اسی دیدار دی وجہ تو صحابہ کرام علیہ اجمعین دے نال محبت پیار کرنے ہیں۔ آئیے رب دا قرآن سنیے، کون صحابہ نے؟ اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا، رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری من تحتها الأنہار خالدین فیہا ابدا ذلک الفوز العظیم۔ آئیے سنیے تیام دے نال، اور کون صحابہ نے اور جنتی صحابہ نے، اور کون صحابہ نے، اور شان والے صحابہ نے، مقام والے صحابہ نے، اور مرتبے والے صحابہ نے، اور جہاں صحابہ دے بارے زبان دراز کرے۔ اور یارو سنیے تیام دے نال، اور کائنات دا بدترین انسان ہے۔ آئیے سنیے تیام دے نال، اور اسی مننے صحابہ کرام علیہ اجمعین دے کولو اور کمیاں کتائیاں ہویاں نے، بتقاضا بشریت اور کمیاں کتائیاں ہویاں نے۔ حضرام طرز کر رہا اور ویکھنا اے چاہیدا وے اور اے ویکھنا پے گا، اور کمیاں کتائیاں ہویاں نے تے کمیاں کتائیاں تو بعد ہویا کی ہے؟ کمیاں کتائیاں ہویاں نے، کمیاں کتائیاں تو بعد کی ہویا وے۔ آئیے سنیے تیام دے نال، اللہ پاک نے 3 انعامات عطا فرمائے نے۔ اور پہلی بات اے وے جڑیاں صحابہ دے کولوں کمیاں ہویاں نے، اور پہلی بات اے وے اللہ پاک نے انہاں نوں معاف کر دیتا ہے۔ اور سنیے تیام دے نال،
اور دوسری بات ہے اللہ پاک نے انہوں ہدایت عطا فرما دیتی ہے. اللہ پاک نے انہوں واسطے جنت دے اعلان کر دیتے نے. حضرت درد کر رہا او اسی صحابہ دے نال محبت او بس اس نہیں جے کر دے کیوں بڑے سخی سن. اسی صحابہ دے نال او محبت بس اس نہیں کر دے او بڑے اچھے تہجد گزار سن. اور اسی صحابہ دے نال اور بس محبت اس نہیں جے کر دے اور سنیت ہم دے نال وہ اپنا مال خرچ کرن والے سن. اور پہلی بات اے وے اور اسی صحابہ دے نال محبت اس کرنے اللہ دے رسول دے دیدار دی وجہ تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اور دیندار دی وجہ تو اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دا انہوں نے دیدار کیتا ہے. اور یارو سنیے ہم دے نال اور تیری پوری زندگی دیاں نیکیاں اور اس پل دا مقابلہ نہیں کر سکدیاں. اور جس لمحے جس پل اور کسی بھی صحابی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دیدار کیتا ہے اور نبی پاک دی زیارت کیتی ہے اور اس پل دا مقابلہ تیری زندگی دا ساری ہم نے کیا نہیں کر سکتیاں. اور سنیے ہم دے نال اور کون صحابہ نے اس وجہ تو حضرت سعید بن زید جڑے عشرہ مبشرہ صحابہ دے اندروں نے بیان کریا کرتے سن فرمان دے سن. اور جڑا شخص اور جس نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال ساتھ نبی پاک دے نال رل کے جہاد کیتا او دا چہرہ خاک آلود ہویا. اور تیری پوری زندگی دی ہم نے کیا اور اس صحابی دا مقابلہ نہیں کر سکتیاں. اور جس صحابی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال مل کے جہاد کیتا ہے حضرت سعید بن زید کہندے نے اور تانوں حضرت نوح علیہ الصلوۃ والسلام جتنی عمر بھی مل جائے تے پھر بھی تسیوں صحابی دا مقابلہ نہیں جے کر سکتے. آئیے سنیے ہم دے نال حضرت درد کر رہے ہیں اور جڑے بعض محدث اور مورخین حضرت عمر بن عبد العزیز اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا متقابل کر دیا ہویا. انہوں نے یہ سمجھیا کہ جڑے حضرت عمر بن عبد العزیز نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تو افضل نے. آئیے سنیے ہم دے نال حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ اے اللہ دے ولی نے آئیے سنیے ہم دے نال اور وقت محدث بھی نے تے مجاہد بھی نے اور اللہ دے ولی نے انہاں نے رد کر دیا ہویا فرماندے نے. اور لوگوں سن لو اور ہم دے نال سنیے. آئیے سنیے ہم دے نال اے جڑے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اور جس سواری تے سوار ہو کے آقا علیہ الصلوۃ والسلام دے نال جہاد کر دے سن ساتھ رہ کے جہاد کر دے سن. اور جڑا گرد و غبار گھوڑے دے امنتنا دے اندر پیا میں. آئیے سنیے ہم دے نال عمر بن عبد العزیز اس گرد و غبار دا بھی مقابلہ نہیں جا کر سکتا. آئیے سنیے ہم دے نال حضرت امیر معاویہ کون ہے جنہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال مل کے جہاد کیتا. حضرت امیر معاویہ کون ہے اور جنہاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیچھے نمازاں پڑھیاں. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے سامی اللہ لمن حمیدہ. حضرت امیر معاویہ فرماندے ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فیہ. آئیے سنیے ہم دے نال اور پہلی بات ذہن دے اندر بٹھا لو اسی صحابہ دے نال جڑی محبت کرنے اور حسنات دی وجہ تو نہیں جے کر دے اور بس حسنات دی وجہ تو نہیں جے کر دے اسی محبت کرنے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دیدار دی وجہ تو کرنے. اور کون صحابہ نے شاگردی جنہاں نے پیارے دی کیتی
عمر ساری اندر نظارے دے بیتی، نظارے دے بیتی، اشارے دے بیتی، محمد دے سونے دوارے دے بیتی، نبی دیاں فوجاں کی تاراں دے ساتھی، او لیلاں دے ساتھی، نہاراں دے ساتھی، سفر دے حضرت مزاراں دے ساتھی، او زندگی دے ساتھی، او غاراں دے ساتھی، نبی دے صحابہ نو جو مندہ صدا سی، او ظالم دیوانہ جہنم نو جاسی۔ اور کون صحابہ نے اور جنہ نبی پاک علیہ السلام دا دیدار کیتا ہے اور نبی پاک علیہ السلام دیاں زیارتاں کیتیاں نے، آئیے سنیے دیام دے نال اوے پوری زندگی دیاں نیکیاں جس پل کسے صحابی نے نبی دا دیدار کیتا وے اس پل دا مقابلہ نہیں جے کر سکدیاں۔ آئیے سنیے دیام دے نال اور ساڈا عقیدہ اے وے، نبی پاک علیہ السلام دے سارے صحابہ پاک نے، سارے صحابہ اور ایسی نہیں کہندے کہ صحابہ دے کلو کمیاں کتائیاں نہیں ہوئیاں، لیکن صحابہ کرام محفوظ نے، مغفور نے، مامون نے۔ آئیے سنیے دیام دے نال حضرت ابو بکر تو لیں گے، حضرت ابو طفیل جڑا میرے نبی دا آخری صحابی فوت ہویا وے 110 ہجری دے اندر، نبی پاک علیہ السلام تو ایک صدی بعد فوت ہوئے نے، حضرت ابو طفیل رضی اللہ تعالیٰ عنہ۔ اور ساڈا عقیدہ وے، اور ساڈا ایمان ہے، حضرت ابو بکر تو لے کے حضرت ابو طفیل تک اور جتنے بھی میرے نبی دے صحابہ نے سارے ہی پاک نے، سارے اور سارے صحابہ پاک نے۔ آئیے سنیے دیام دے نال اور پہلی بات اے وے، پہلی بات اے وے اسی صحابہ دے نال محبت ایسو کرنے حسنات دی وجہ تو نہیں کر دے، بلکہ نبی پاک علیہ السلام دے دیدار دی وجہ تو کرنے آئیے سنیے دیام دے نال۔ اور دوسری بات اے وے جڑے میرے نبی دے صحابہ نے اے دین اسلام دی بنیاد نے، اور جڑے یہودی نے عبداللہ بن سبا یہودی ایدی جڑی ذریعت جڑے انہوں منن والے نے اور جڑے منافق نے آج بھی صحابہ دے بارے بکواس کر دے نے، اور انہاں نے قرآن تے حملہ نہیں کیتا، انہاں نے نبی پاک علیہ السلام دے اور فرمان تے حملہ نہیں کیتا، بلکہ انہاں نے سدھا صحابہ تے حملہ کیتا وے۔ یہ کہندے نے صحابہ نعوذ باللہ مرتد ہو گئے سن۔ آئیے سنیے دیام دے نال انہاں نے صحابہ تے ایسو حملہ کیتا وے جے صحابہ ہی عادل نہ رہے تے جڑا دین اسلام خود بخود مٹ جائے گا۔ ایسو انہاں نے صحابہ تے حملہ کیتا وے۔ سنیے دیام دے نال اسلام دے 5 ارکان نے سانو کنے دسیا ہے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے دسیا وے۔ امام دے 6 ارکان نے سانو کنے دسیا ہے، اور سانو حضرت عبداللہ بن عمر نے دسیا وے۔ اور یارو سنیے دیام دے نال اگر اے غیر عادل ہو گئے تے پھر اسی مسلمان ہی نہیں رہ سکتے۔ اور سنیے دیام دے نال ہر حدیث تو پہلے صحابی دا نام آمدا ہے، ہر حدیث تو پہلے صحابی دا نام آمدا ہے۔ اور سنیے دیام دے نال اور کون صحابہ
صحابہ نے کون صحابہ نے آئیے سنیے تیام دلال اور میرے نبی دے عمرے دے گواہ صحابہ اور میرے نبی دے سفر دے گواہ صحابہ اور میرے نبی دے حضر دے گواہ صحابہ آئیے سنیے تیام دلال اور میرے نبی دی نماز دے گواہ صحابہ نبی پاک علیہ السلام دے حسن دے گواہ صحابہ آئیے سنیے تیام دلال قرآن دے گواہ صحابہ اگر صحابہ غیر عادل ہو جان تے اسی مسلمان نہیں جو سکتے آئیے سنیے تیام دلال جڑے صحابہ نے اے دین دی بنیاد نے دین دی بنیاد نے او صحابہ تو بغیر او کوئی نبی دی نماز ثابت نہیں ہوں کر سکتا او کنہ نے دسیا وے کہ اے قرآن رب دی کلام او کنہ نے دسیا ہے دن دے اندر 5 نمازاں فرض نے آئیے سنیے تیام دنال اے صحابہ نے دسیا ہے عرض کرتا بیان صحابہ جڑے نے اے دین دی بنیاد نے دین اسلام دی بنیاد نے سانو دین اسلام دسن والے میرے نبی دے یار نے اور نبی پاک علیہ السلام دے صحابی نے نبی پاک علیہ السلام دے یار نے آقا علیہ السلام دے پیروکار نے اگر صحابہ نو مجروح قرار دے دیتا جائے تے پھر اسی مسلمان رہ سکتے اوے اسی مسلمان نہیں ہو رہ سکتے آئیے سنیے تیام دنال اور جڑے میرے نبی دے صحابہ نے اور پہلی بات دے وے اسی او نام دے نال محبت ایسو کرنے کہ او نبی پاک علیہ السلام دے دیدار دی وجہ تو دوسری بات اور دین دی بنیاد نے آئیے سنیے تیام دنال اور تیسری بات اے وے کہ صحابہ کرام علیہ اجمعین تے اللہ پاک نو تنقید پسند نہیں اللہ پاک نو تنقید پسند نہیں آئیے سنیے تیام دنال صحابہ دے بارے تنقید کیتی ہے جڑے منافق نے انہوں نے کیا ہوئے او بے وقوف نے آئیے سنیے تیام دنال اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ اللہ پاک فرماندے نے اور جڑا میرے نبی دے صحابہ نو بے وقوف کہندا وے اور میرے نبی دے صحابہ بے وقوف نہیں اور جڑا انہاں نو کہندا وے او خود بے وقوف ہے خود پاگل ہے اور سنیے تیام دے نال اللہ دا قرآن اعلان کر رہا ہے اے جان دے نہیں میرے نبی دے جڑے صحابہ نے او عزت والے نے مقام والے نے شان والے نے اور جڑا انہاں دی گستاخی کرے او بے وقوف ہے معلوم ہویا نبی پاک علیہ السلام دے صحابہ دا دفاع کرنا میرے رب دا کام تے نبی دے صحابہ دے بارے بکواس کرنا زبان دراز کرنا اے جڑے کافر نے اونا دا کام ہے جڑے منافق نے اونا دا کام ہے آئیے سنیے تیام دنال منافقہ نے کیا صحابہ بے وقوف نے اللہ پاک فرماندے نے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ خبردار او بے وقوف نہیں جڑے انہاں نو بے وقوف کہندے نے او خود بے وقوف نے جڑے انہاں نو بے وقوف کہندے نے او خود
او خود بے وقوف نے او سنیے تیام دے نال او صحابہ دا نام پہلے بھی اونچا سی آج بھی اونچا وے او کل قیامت تک صحابہ دا نام اونچا رہے گا آئیے سنیے تیام دے نال او جڑا میرے نبی دے صحابہ دے بارے بکواس کرے او دنیا دا بدتر انسان او لامتی ہے او منافق ہے او کافر ہے او بے ایمان ہے آئیے سنیے تیام دے نال اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا ان اللہ یدافع عن الذین آمنوا ان اللہ يدافع عن الذين آمنوا إن الله لا يحب كل خوان كفور جڑے ایمان والے نے انہاں والوں اللہ پاک انہاں دا دفاع کردا وے اللہ پاک پسند نہیں کرتے انہاں لوگوں جڑے دغاباز نے جڑے ناشکری کرن والے نے اور سنیے تیام دے نال صحابہ تے تنقید اللہ پاک نو پسند نہیں صحابہ تے تنقید اللہ پاک نو پسند نہیں پہلی بات اسی نبی پاک علیہ السلام دے صحابہ دے نال محبت کرنے ہیں نبی پاک علیہ السلام دی زیارت دی وجہ تو دیدار دی وجہ تو دوسری بات صحابہ کرام علیہ اجمعین دین دی بنیاد لے اور تیسری بات صحابہ تے تنقید اللہ پاک نو پسند نہیں توجہ میرے وال صحابہ تے تنقید اللہ پاک نو پسند نہیں جے کسی نے صحابہ تے تنقید کی ہے اللہ پاک نے آسمان تو جواب دے دیتا ہے اور سنیے تیام دے نال نبی پاک علیہ السلام ایک مجلس دے اندر بیٹھے ہوئے نے تے جڑے سردار نے چودھری نے نبی پاک علیہ السلام نے انہاں نو بلایا ہویا وے آقا علیہ السلام انہاں دے نال بیٹھے ہوئے نے تے ایک میرے نبی دا صحابی ہے عبداللہ ابن مکتوم رضی اللہ تعالیٰ عنہ اے میرے نبی دا نبی نا صحابی ہے اور سنیے تیام دے نال اے سوٹی ہاتھ دے اندر پکڑی ہوئی ہے تے سوٹی دے سہارے آ رہے نے اے آئے نے تے نبی پاک علیہ السلام نے دعوت دے مسئلہ دے پیش نظر اپنے دل دے اندر برا محسوس کیتا ہے جڑی سب تو کائنات دے اندر معصوم پیشانی ہے اے دے تے تیوڑی آ گئی ہے آئیے سنیے تیام دے نال میرے نبی دا صحابی نبی نامے توجہ میرے وال صحابی نبی نامے اے آیا وے آقا علیہ السلام نے منہ پھیر آئے اعراض کیتا وے آسمان تو اللہ پاک نے قرآن نازل فرما دیتا آبسا وتولا اللہ پاک فرماندے نے عبس وتولى أن جاءه الأعمى وما يدريك لعله يزكى أو يذكر فتنفعه الذكرى أما من استغنى فأنت له تصدى وما عليك ألا يزكى وأما من جاءك يسعى وهو يخشى فأنت عنه تلهى
اللہ پاک نے آسمان تو قرآن نازل کر دیتا ہے۔ اوے میرے نبی دا نبی صحابی ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے دعوت مسلح دے پیش نظر اعراض کیتا ہے، منہ موڑیا ہے، متے تے تریڑی آ گئی ہے۔ اللہ پاک آسمان تو فرماندے نے اے میرے سونیا جڑا تیرے کول آیا وے متے تے تیوڑی آ گئی ہے، مینوں پسند نہیں۔ یہ میرے نبی دا نبینا صحابی سی، حالے آقا علیہ الصلوۃ والسلام نے انہوں کچھ نہیں آکھیا، دل دے اندر اعراض کیتا وے، آسمان تو اللہ نے قرآن نازل کر دیتا، سونیا تیرے تے ذمہ نہیں دا کہ تو لوگاں نو منواویں، جیڑا تیرے کول آیا وے شاید اے ہدایت تے آ جائے، اے نصیحت اختیار کر جائے، جڑے تیرے کول آمدے نے تو دے تو اعراض کر رہے ہیں، اور جڑے نہیں مندے تو انہاں نو دعوت دے رہے ہیں، انہاں دی فکر کر رہے ہیں۔ اور سنیے تے آمدے نال جڑے آ رہے نے اے اللہ دے کولوں ڈرن والے نے، اللہ پاک دے کولوں ڈرن والے نے۔ عرض کر رہے ہیں صحابہ تے تنقید اللہ پاک نو پسند، صحابہ تے تنقید کرنا اللہ پاک نو پسند نہیں، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اعراض کیتا ہے، اللہ پاک نو پسند نہیں آیا، اللہ پاک نے قرآن نازل کر دیتا۔ اور یارو سنیے تے اندے نال میں سمجھنا وا اے اعراض کرنا متے تے تیوڑی آنا اے ساڈے واسطے وے، اے ساڈے واسطے کا سبق ہے، اے ساڈے واسطے کیتا گیا وے کہ صحابہ دی عظمت شان اینی ہے کہ صحابہ دے بارے تنقید نہیں کرنی، صحابہ دے بارے انہاں دی شان دے اندر گستاخی نہیں کرنی، اور صحابہ دی بے ادبی نہیں کرنی۔ آئیے سنیے تے آمدے نال صحابہ تے تنقید کرنا اللہ پاک نو پسند نہیں، کیونکہ اے جڑی صحابہ دی جماعت اے اللہ دی جماعت، صحابہ دی جماعت اللہ پاک دی جماعت، صحابہ دی جماعت اللہ دی جماعت۔ اور سنیے تے آمدے نال آج کسے تنظیم یا کسے جماعت دے بارے کسے کارکن نو گل کیتی جائے، جڑا جماعت دا تنظیم دا لیڈر ہوندا وے او جواب دیندا وے، او اعتراضات دا جواب دیندا ہے۔ اور سنیے تے آمدے نال جڑے صحابہ نے انہاں دا جڑا لیڈر ہے اور رسول اللہ وے تے جڑا انہاں دا نصاب کتاب اللہ ہے، آئیے سنیے تے آمدے نال تے جڑا انہاں دا مرکز مدرسہ ہے او بیت اللہ وے، آئیے سنیے تے آمدے نال تے جڑے انہاں دی تنقید دا جڑے صحابہ دے بارے تنقید کردے نے جواب دین والا رب العالمین۔ صحابہ تے تنقید کرنا اللہ پاک نو پسند نہیں۔ اور آج بڑے بدبخت اور کئی ایسے بدبخت نے اور جڑے صحابہ دے بارے بکواس کر دینے اور سنیت تے آمدے نال اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں اور بیٹیاں نو بیٹیاں نہیں جمن دے اور نبی دیاں بیویاں دے بارے تبرہ بازی کر دینے اور سنیت تے آمدے نال اور جڑے میرے نبی دیاں بیویاں دے بارے بکواس کرن اور منافق تے بے ایمان نے اور لامتی نے اور جڑے میرے نبی دیاں بیٹیاں نو بیٹیاں نہ منن اور سنیت تے آمدے نال اور دنیا دے منافق تے بدترین انسان نے اور جڑے میرے نبی دے صحابہ دے بارے بکواس کرن وہ بھی دنیا دے بدترین انسان نے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اذا ذکروا اصحابی فامسکو
اذا ذکر اصحابی فامسکوا، جدو میرے صحابہ دی شام دے اندر گستاخی کیتی جائے اپنی زباناں نو بند کر لو۔ صحابہ دے بارے گستاخی کیتی جائے شام دے اندر اپنی زباناں نو اور بند کر لو۔ اور کون صحابہ نے نبی دا دیدار کرن والے صحابہ، دین اسلام دی بنیاد، بولو دین اسلام دی بنیاد صحابہ، اور صحابہ دے بارے جڑا تنقید کرے جواب دین والے اللہ پاک، اور اللہ پاک نے انہاں منافقاں نو جواب دیتا ہے۔ اور سنیے تے ہم دے نال، اور میں خوش قسمتی سمجھنا یا صحابہ دے بارے جڑے تنقید جنہ کیتی ہے اللہ نے جواب دیتا ہے اللہ دی رحمت نال۔ اور جب تک زندگی ہے ایسی صحابہ دے جڑے گستاخ نے صحابہ تے تنقید کرن والے نے انہاں دا منہ توڑ جواب دیندے رہاں گے، انہاں نو لعنتی تے بے ایمان کہندے رہاں گے۔ اور سنیے تے ہم دے نال صدیق دی صداقت دا پرچار کردے رہاں گے، عمر فاروق دی عدالت دا پرچار کردے رہاں گے، ذوالنور احمد حیام دا تذکرہ کردے رہاں گے، حیدر قرار دی بہامدری دا تذکرہ کردے رہاں گے۔ عرض کردہ پیایا جے صدیق دی صداقت نو بیان کرنا جرم ہے تے اسی جرم کردے رہاں گے، جے عمر فاروق دی عدالت نو بیان کرنا جرم ہے اسی جرم کردے رہاں گے، جے ذوالنور احمد حیام دا تذکرہ کرنا جرم ہے اسی جرم کردے رہاں گے، جے حضرت علی رضی اللہ تعالی عنہ دی بہادری دا تذکرہ کرنا جرم ہے تے اسی جرم کردے رہاں گے۔ اور سانو اللہ دی رحمت نال او کسے دا کوئی ڈر نہیں، او کسے دا کوئی خوف نہیں، اسی علی الاعلان کہنے ہیں۔ اور جڑے صحابہ دے گستاخ نے او لعنتی نے، صحابہ دے گستاخ اور صحابہ دے گستاخ لعنتی نے آئیے سنیے تے ہم دے نال جنہاں نے صحابہ تے تنقید کیتی ہے۔ صحابہ تے تنقید کرنا اللہ پاک نو پسند ہے، صحابہ تے تنقید کرنا اللہ نو اور نہیں جے پسند۔ صحابہ کون نبی دا دیدار کرن والے صحابہ، نبی پاک علیہ السلام دا دیدار اور کرن والے صحابہ، اسلام دی بنیاد صحابہ۔ حضرات عرض کر رہے ہیں اور تیری پوری زندگی دیاں نیکیاں اس پل دا مقابلہ نہیں کر سکدیاں جس لمحے جس پل کسی صحابی نے نبی دا دیدار کیتا۔ اور نبی پاک علیہ السلام نو نہ تسی دیکھیا وے نہ میں دیکھیا وے، اسی کہنے ہیں ساڈا جد جان نبی پاک علیہ السلام تو قربان ہے، اسی ویکھیا نہیں اور اسی قربان کرن واسطے تیار ہیں۔ تے جنہاں نے ویکھیا وے انہاں دی شان دے کیا کہنے، انہاں دے مقام دے کیا کہنے، تے میں کیوں نہ کہاں ہر کوئی فدا ہے بن دیکھے، ہر کوئی فدا ہے بن دیکھے، دیدار کا عالم کیا ہوگا۔ ہر کوئی فدا ہے بن دیکھے، دیدار کا عالم کیا ہوگا۔ جب زلف کا ذکر ہے قرآن میں، رخسار کا عالم کیا ہوگا۔ ایک سمت علی، ایک سمت عمر، ابو بکر ادھر عثمان ادھر، جنہوں سمجھ آئیے کبھی سبحان اللہ، جنہوں ابو بکر عمر عثمان علی دنال پیارے ہو کبھی سبحان اللہ۔ ایک سمت علی، ایک سمت عمر،
ابو بکر ادھر عثمان ادھر، ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم۔ تسی کہنا کیا ہوگا تاکہ پتہ چل جائے صحابہ دے نال محبت کرن والے، صحابہ دے نال پیار کرن والے تے بیٹھے نے۔ اور سنیے تے ہم دے نال ایک سمت علی، ایسی کہنے ہیں جڑا علی دا گستاخ لعنتی ہے، بولو جڑا علی دا گستاخی ہو رضی اللہ تعالیٰ عنہ، جڑا مولا علی دا گستاخ اور لعنتی وے، اور اسی اے بھی کہنے ہیں اور جڑا ابو بکر دا گستاخ او وڈا لعنتی ہے، اور جڑا عمر دا گستاخ او اس تو وڈا لعنتی ہے، اور جڑا عثمان دا گستاخ او بھی لعنتی ہے، اور جڑا کسی بھی صحابی دا گستاخ بولو او لعنتی ہے۔ توجہ میرے بار رکھ ذرا، اور سنیے تے ہم دے نال ایک سمت علی ایک سمت عمر، ابو بکر ادھر عثمان ادھر، ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا۔ ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا۔ ابو بکر عمر عثمان و علی دو زانوں میں بیٹھے ہوں گے۔ دعا کریا کرو اللہ اے دنیا تو تے جانا ہی جانا ہے، ایک وقت ہونا ہے، اسی دنیا تو چلے جانا ہے۔ اللہ ساڈا حشر ابو بکر عمر عثمان دے نال کریں، اللہ سانو انہاں دے نال اٹھاویں، اللہ سانو انہاں دا ساتھ نصیب فرما دیں۔ اور سنیے تے ہم دے نال ابو بکر عمر عثمان و علی دو زانوں میں بیٹھے ہوں گے۔ ابو بکر عمر اور جڑے ابو بکر عمر عثمان علی دے گستاخ نے، انہاں نوں پتہ چل جائے اللہ دی رحمت دے نال اور ساڈے دل دے اندر ابو بکر عمر عثمان علی دی محبت ہے، اور سارے صحابہ دی محبت ہے، انہاں دا پیار ہے۔ حضرات درد کر رہے ہیں اسی کھلا ڈلا کہنے اور جڑا صحابہ دا گستاخ ہے او کائنات دا بدترین تے لعنتی انسان ہے۔ اور سنیے تے ہم دے نال ابو بکر عمر عثمان و علی دو زانوں میں بیٹھے ہوں گے۔ مجلس کا جب یہ عالم ہے دربار کا عالم کیا ہوگا۔ مجلس کا جب یہ عالم ہے دربار کا عالم کیا ہوگا۔ کھائی ہے قسم خود قرآن نے، کون صحابہ نے جنہ دے گھوڑیاں دی بھی قسم رب نے قرآن دے اندر اٹھائی۔ کھائی ہے قسم خود قرآن نے اصحاب کے دوڑتے گھوڑوں کی۔ پروفیسر صاحب کھائی ہے قسم خود قرآن نے اصحاب کے دوڑتے گھوڑوں کی۔ اصحاب کا جب یہ عالم ہے سرکار کا عالم کیا ہوگا۔ بھائی اقبال صاحب کھائی ہے قسم خود قرآن نے اصحاب کے دوڑتے گھوڑوں کی۔ اصحاب کا جب یہ عالم ہے سرکار کا عالم کیا ہوگا۔ عرض کر رہے ہیں ویسی صحابہ دے نال محبت بس ایسو نہیں کرتے کہ او نمازی سن سخی سن، اور اسی ایسا محبت کرنے اسی انہاں دی حسنات دے کے نہیں کرتے، بس اسی نبی دا دیدار وے کے کرنے
انہاں میرے نبی دا دیدار کیتا. پھر صحابہ کرام علیہ اجمعین دین دی بنیاد نے. صحابہ تو بغیر کوئی دین اسلام دا تذکرہ ہی نہیں کر سکتا. ہر حدیث بیان کرن تو پہلے صحابی دا نام آئے گا. صحابہ نے سانو دسیا وے 5 نمازاں فرض نے. صحابہ تو اذان دا پتہ چلے گا, صحابہ تو نکاح دا پتہ چلے گا. اور جے صحابہ نو اسی نہیں مننا کہ اسی مسلمان رہ سکتے تے جڑے نہیں مندے وہ مسلمان ہو سکتے. اور بولتے نہیں سارے, جڑے نہیں مندے وہ مسلمان ہو سکتے. اور سنیے تے ہم دے نال اور پہلی بات اور صحابہ نے نبی دا دیدار کیتا ہے. اور دوسری بات صحابہ کرام علیہ اجمعین اور دین دی بنیاد نے. اور تیسری بات اور جنہ صحابہ دے تنقید کیتی ہے اللہ پاک نے انہاں دا جواب دیتا ہے. اور صحابہ تے تنقید کرنا اور تانو تشنیع کرنا اللہ پاک نو پسند نہیں. چوتھی بات اسی یہ ماننے ہاں صحابہ دے کولوں کمیاں کوتاہیاں ہوئیاں نے. کمیاں کوتاہیاں ہوئیاں نے. کمیاں تو بعد کی ہویا وے اللہ پاک نے معاف کر دیتا ہے. گل تے اینڈ والی ویکھنی چاہیے. کمی کوتاہی ہوئی ہے تو بعد دے اندر کی ہویا. اگر کوئی صحابہ دا گستاخ گل کردا وے فلانے صحابی کو کمی ہوئی ہے کوتاہی ہوئی ہے او دے کولوں اے پوچھو اس تو بعد کی ہویا. کمی کوتاہی ہوئی ہے تو اس تو بعد کی ہویا وے. اور جنگ احد جس دا تذکرہ کیتا جاندہ ہے صحابہ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی نافرمانی کیتی ہے. توجہ میرے وال. جنگ احد نبی پاک علیہ الصلوۃ والسلام نے صحابہ دا ایک دستہ تے انہاں دا امیر حضرت جبیر رضی اللہ تعالی عنہ عبداللہ بن جبیر نو بنا دیتا وے کہ اسی فتح ہو جائیے یا شکست کھا جائیے تو اسی اس جگہ تو نہیں ہلنا. ایک جگہ تے درے تے کھڑا کر دیتا وے. اور سنیے تے ہم دے نال حضرت عبداللہ بن جبیر اس دستے دے امیر بن گئے نے. جدو انہاں نے دیکھی آوے کہ صحابہ کرام نو فتح مل گئی ہے, اسی جنگ جت گئے ہاں. ادھروں دیکھیا جہاں مشرکہ دیاں عورتاں نے انہاں دیاں پنڈلیاں تو جڑا کپڑا ہٹیا ہویا وے پجیباں کھڑک رہیاں نے, آواز آ رہی ہے. تو کئی صحابہ نے آکھیا غنیمت مال غنیمت ہے. انہاں نے جلد بازی کی تھی. حضرت عبداللہ بن جبیر کہندے نے اور سنیے تے ہم دے نال اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے منع فرمایا سی اور سانو فتح مل جائے تے تسی پھر بھی نہیں ہلنا. جیسی شکست سانو مل جائے اور تسی پھر بھی ادھر نہیں چڑھنا. اور صحابہ دے کولوں جلد بازی ہو گئی اور کمی کوتاہی ہو گئی ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی نافرمانی ہو گئی ہے. وہ اینی وڈی غلطی ہوئی ہے اس جنگ دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دندان مبارک بھی شہید ہوئے نے. اور سنیے تے ہم دے نال آقا علیہ الصلوۃ والسلام دے دندان مبارک شہید ہوئے نے. آقا علیہ الصلوۃ والسلام دا جڑا چاچا حمزہ وے اس جنگ دے اندر شہید ہویا وے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دندان مبارک شہید ہوئے نے. اور مسلماناں دا جانی نقصان ہویا وے. 70 صحابہ شہید ہوئے نے تے جنہاں نے درہ چھڑیا سی اور جنہاں دے کولوں نافرمانی ہو گئی ہے اور جنہاں دے کولوں کمی کوتاہی ہوئی ہے. اور تو کمی کوتاہی دا تذکرہ کرنا میں صحابہ دی تے اس تو بعد کی ہویا وے. اگلی گل بھی دس اور کمی کوتاہی ہوئی ہے نافرمانی ہو گئی ہے اس تو بعد کی ہویا وے. اور جنہ دے کولوں نافرمانی ہوئی ہے اور کمی کوتاہی ہوئی ہے اے شرمندہ نے بھائی راشد صاحب اے جڑے صحابہ نے شرمندہ نے. آسمان تو اللہ پاک نے قرآن نازل فرما دیتا وَلَقَدْ عَفَا اللَّهُ عَنْهُمْ
ان اللہ غفور حلیم۔ اللہ فرماندے نے انہاں تے در گزر کرو، انہاں دے اللہ نے صحابہ دا مواخذہ کیتا اور بول دے نہیں کمی کوتاہی ہوئی ہے، نبی پاک علیہ السلام دی حکم دی نافرمانی ہوئی ہے، لیکن اللہ پاک نے پکڑ کی تھی اور سارے نے بول دے اور میرے بارے میں کوئی اللہ پاک نے پروفیسر صاحب پکڑ کی تھی اور پکڑ نہیں کی تھی۔ اللہ پاک فرماندے نے وَلَقَدْ عَفَا اللَّهُ عَنْهُمْ إِنَّ اللَّهَ غَفُورٌ حَلِيمٌ۔ اللہ فرماندے نے در گزر کرو اور جنا رب اور بخشن والا حلیم والا وے اور سنیت ہم دے نال اکی اللہ پاک فرماندے نے فَعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ۔ اللہ فرماندے نے فَعْفُ در گزر کرو وَاسْتَغْفِرْ لَهُمْ انہاں واسطے بخشش طلب کرو وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ اپنے اہم کماں دے اندر انہاں دے نال مشورہ کرو۔ انہاں دے نال کمی کوتاہی ہوئی ہے، اللہ نے مواخذہ نہیں کیتا، پکڑ نہیں کیتی۔ رب اپنے محبوب نو کہہ رہے ہیں سونیا انہاں نو کچھ نہیں کہنا، انہاں نو در گزر کرو کمی کوتاہی تے، انہاں واسطے بخشش طلب کرو، پھر اہم کماں دے اندر انہاں دن المشورہ کرو۔ آئیے سنیے تے ہم دے نال اللہ پاک فرماندے نے وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ تے جدوں تسی کسے کم دا آرام دا کر لو، عزم کر لو، إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ۔ اللہ پاک توکل کرن والیاں نو پسند کرتا ہے، اللہ پاک توکل کرن والیاں نو توکل کرن والیاں نو پسند کرتا ہے۔ آئیے سنیے تے ہم دے نال عرضیں کر رہے ہیں اور کئی بدبخت ایسے نے کہ جڑے صحابہ دیا کمیاں کوتاہیاں دا تذکرہ کر دے نے لیکن اگلی گل نہیں دسے۔ اگلی گل اے وے اللہ پاک نے مواخذہ نہیں کیتا، اللہ پاک نے پکڑ نہیں کیتی، بلکہ رب نے معاف کر دیتا ہے۔ اللہ پاک نے اللہ پاک نے معاف کر دیتا ہے۔ آئیے اللہ بھی بات سمجھ نہیں آئی دیکھے چلیے سنیے تے ہم دے نال حضرت ابو بکر دی بیٹی عائشہ رضی اللہ تعالی عنہ تے بہتان لگاوے، جڑے منافق نے اور جڑے بے ایمان نے انہاں نے سازش کیتی ہے، بہتان لا دیتا وے۔ اللہ پاک ساریاں دیاں بیٹیاں دیاں حفاظتہ فرمائے، جنیاں بھی بیٹیاں اللہ پاک انہاں دیاں حفاظتہ فرمائے۔ اور ان جڑے منافق بدبخت نے انہاں نے الزام لایا وے یہ حضرت مستہ یہ میرے نبی دا صحابی ہے، حضرت مستہ رضی اللہ تعالی عنہ، اے حضرت ابو بکر دا خالہ زاد ہے۔ حضرت ابو بکر اے دیتے خرچ کرن والے سن، اے دیتے مال خرچ کرن والے۔ جد اونا نو پتہ چلیا جڑے منافق نے اونا دی سازش دی اندر حضرت ابو مستہ بھی آگے، حضرت حسان رضی اللہ تعالیٰ عنہ جڑے شاعر اسلام سن اس وقت دے اے سازش دی اندر اور بڑے بڑے صحابہ بھی آگے
اس سازش دے اندر اور جدو حضرت ابو بکر نو پتا چلیا کہ بھی منافقہ دی سازش دے اندر شامل ہو گئے نے، حضرت ابو بکر قسم اٹھان دے نے کہندے نے مینوں اللہ دی قسم ہے آج تو بعد میں حضرت مستہ تے خرچ نہیں کراں گا۔ اور سنیے تیام دے نال آسمان تو اللہ پاک نے قرآن نازل فرما دیتا، اللہ پاک فرماندے نے وَلَا يَأْتَلِ أُولُو الْفَضْلِ مِنْكُمْ وَالسَّعَةِ أَنْ يُؤْتُوا أُولِي الْقُرْبَى وَالْمَسَاكِينَ وَالْمُهَاجِرِينَ فِي سَبِيلِ اللَّهِ۔ آئیے سنیے تیام دے نال اللہ پاک نے آسمان تو قرآن نازل کر دیتا وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا أَلَا تُحِبُّونَ أَن يَغْفِرَ اللَّهُ لَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ حضرت ابو بکر نے قسم اٹھائی ہے میں دیتے خرچ نہیں کراں گا۔ جدو اللہ پاک نے توبہ قبول کیتی ہے انہاں صحابہ دی جڑے سازش کے اندر ملوث ہو گئے۔ ایک الگ موضوع ہے جدو بھی تہاڈے کول کوئی بات آوے وہ تحقیق کر لو، وہ بولتے نہیں تحقیق کر لو۔ اکثر لڑائیاں جھگڑے گھراں دے اندر بھی اہی تحقیق نہیں کرتے، جڑا بندہ جو گل کہندا اسی عمل کردا۔ آئیے سنیے تیام دے نال آسمان تو اللہ پاک نے قرآن نازل کر دیتا وَلَا يَأْتَلِ أُولُو الْفَضْلِ مِنْكُمْ وَالسَّعَةِ أَنْ يُؤْتُوا أُولِي الْقُرْبَى وَالْمَسَاكِينَ وَالْمُهَاجِرِينَ فِي سَبِيلِ اللَّهِ وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا أَلَا تُحِبُّونَ أَن يَغْفِرَ اللَّهُ لَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ اللہ فرماندے نے اور جڑے فضل والے نے اور جڑے وسعت والے نے اور جڑے مال والے نے جنہاں نوں میں مال عطا کیتا وے ایک قسم نہ اٹھان کہ اسی خرچ نہیں کرنا۔ اللہ پاک فرماندے نے ابو بکر تو معاف کر دے، تو معاف کر دے، تو نہیں چاہتا قیامت والے دن میں تینوں معاف کر دوں۔ اور صحابہ جو کمی کوتاہی ہوئی ہے اللہ نے معاف کیتا بھی ہے تے معاف کروایا بھی ہے، معاف کیتا بھی ہے تے معاف اور بولتے ہیں معاف اور معاف کروایا بھی ہے۔ اور سنیے تیام دے نال اگر کوئی بدبخت، کوئی بدترین، کوئی منافق، کوئی بے ایمان صحابہ دے بارے بکواس کرے یا صحابہ دیا کمیاں کوتاہیاں بیان کرے او دے کولو تسی پوچھو کمی کوتاہی ہوئی ہے اسی مننے ہاں مگر اس تو بعد کی ہویا، بعد کے اندر کی ہویا بھی اللہ نے معاف کیتا ہے کہ نہیں کیتا؟ جے تے رب نے معاف کر دیتا ہے تینوں پھر کی تکلیف ہے؟ جے رب نے معاف کر دیتا ہے تینوں کی پریشانی ہے؟ اور سنیے تیام دے نال اور رب نے معاف کر دیتا ہے اگے چلیے حال بھی سمجھ نہیں آئی صحابہ دے کولو کمی کوتاہی ہوئی ہے تے نبی نے بھی پکڑ کی تھی اور بولتے نہیں تانوں میں واقعہ دسنا ہے صحابہ دے کولو کمی کوتاہی ہوئی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بھی پکڑ کی تھی آقا علیہ الصلوۃ والسلام نے بھی پکڑ نہیں کی تھی حضرت حاتب رضی اللہ تعالیٰ عنہ اور دھیان دے نال سنیے حضرت حاتب رضی اللہ تعالیٰ عنہ انہیں خط لکھیا وے مکے والیاں جڑیاں پرسنل گلاں نے انہاں نے مکے والیاں دسیاں خط لکھیا اللہ پاک نے وحی دے ذریعے اپنے محبوب نو دس دیتا آقا علیہ الصلوۃ والسلام حضرت علی مولا علی حیدر کرار اور شیر خدا اور تانوں پتہ ہے جدو مولا علی دا نام آندا ہے میں بڑے القاب نال جوڑنا ہے اور وجہ پتہ کی ہے
تانوں لوگ کہندے نے اے اہل حدیث او مولا علی نوں نہیں مندے، حیدر کرار نوں نہیں مندے، او شیر خدا نوں نہیں مندے، او اللہ دے ولیاں نوں نہیں مندے، او سنیے تے ہم دے نال او جڑا مولا علی نوں نہیں مندا اسی اونوں مندے، اوے اسی انہوں نہیں جے من دے، اوے مولا علی ساڑی جند جان نے، اور ساڑی آنکھاں دا نور نے، اور ساڑے دل دا سرور نے، اور سنیے تے ہم دے نال نبی پاک علیہ السلام نے حضرت علی نے فرمایا روضہ خاک نامی جگہ تے تانوں ایک عورت ملے گی، او دے کول ایک خاتو ہوئے گا، رکا ہوئے گا۔ حضرت علی بیان کر دینے میں تے حضرت زبیر حضرت مقداد اسی روضہ نامی خاک جگہ تے جدو اتے پہنچے ہم روضہ خاک نامی جگہ تے پہنچے ہم ایک عورت نوں اونٹ تے سوار دیکھے آوے، کسی عورت نوں کیا تیرے کول جڑا رکا وے سانوں دے دے، عورت کہندی ہے میرے کول رکا نہیں، اور مولا علی کون نے اور میرے نبی دے صحابہ کون اور جنہاں نوں نبی پاک علیہ السلام دی بات تے یقین ہے، حضرات ساڈا اکھی ویکھیاں تے جھوٹ ہو سکدا ہے لیکن نبی دے فرمان تے شک بھی کیتا جا سکدا۔ حضرت علی نے عورت نوں ڈران دھمکان واسطے فرماندے نے اگر تو سانوں اور رکا نہ دتا تے اسی تیرے کپڑے اتار داں گے، تیری تلاشی لواں گے۔ عورت ڈر جاندی ہے، اپنے والاں دے اندروں رکا نکال کے دے دیندی ہے، اور سنیے تے ہم دے نال اور جدو رکا لے کے مدینہ منورہ دے اندر آندے نے، خط دے کے آوے، رکا دے کے آوے تے حضرت حاتم انہاں نے اے رکا لکھے آوے، انہاں نے جاسوسی کیتی ہے، ایڈی وڈی غلطی کیتی ہے، جڑے پرسنل گلاں باتاں نے رکے دے اندر لکھ دتیاں نے، اور سنیے تے ہم دے نال اللہ دے رسول نے حضرت حاتم نو بلا کے اللہ دے رسول پوچھ دینے دس اے تو کیوں کیتا ہے، دس اور بول دینے اور کسی کو کوئی گل ہو جاوے پہلے وہ دے کول پوچھنا چاہیے تو کیوں کیتا ہے، اسی پوچھتے ہی کوئی نہیں۔ کئی ایسے کام ہوندے نے اگلے بندے جے ہی پوچھتے بھی نہیں تو منہ بنا کے لگے پھردے، اسی اگلے بندے دے کولوں پوچھتے بھی نہیں تے ساڈے منہ سیدھے نہیں ہوندے۔ کسے کولوں بھی کوئی گل ہو جائے کوئی کام ہو جائے او دے کولوں پہلے پوچھو تو یہ کام کیوں کیتا ہے، تسی پوچھو گے تے تانوں حقیقت بات دا پتہ چل جائے گا۔ نبی پاک علیہ السلام نے پوچھیا حاتم اے تو کیوں کیتا وے، حضرت حاتم رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے سونیا میں قریشی نہیں، میں قریشی اور بولتے ہیں میں قریشی نہیں لیکن میں قریش والیاں دے نال رلیا سا، سونیا میرے اوتے رشتے دار کوئی نہیں، اے جننے بھی آئے نے انہاں دے اوتے رشتے دار نے، او جڑے لوگ نے خیال کردے نے کیونکہ اے رشتے دار نے انہاں دے، سونیا میں تے اس تو خط لکھیا سی کہ میں انہاں تے سان چاڑ دواں، اسی وجہ تو او میرے عزیز و اقارب دا خیال رکھن گے۔ سونیا میری بےعزتی نہیں سی، دین اسلام نو نقصان پہنچانا میرا مقصد نہیں سی، سونیا دلوں جانو مینوں تہاڈے نال محبت ہے پیار ہے، لیکن میرا مقصد یہ سی کہ او مکے دے لوگ میرے عزیز و اقارب دا خیال رکھن گے۔ حضرت عمر تانوں پتہ جوشیلے سن، کہندے نے سونیا اجازت دو میں اس منافق دی گردن اتار دواں، آقا علیہ السلام فرماندے نے او نا عمر، اور نہیں عمر یہ نہیں کام کرنا، او تینوں عمر نہیں پتہ اے جڑا میرا صحابی ہے اے بدری ہے، اے صحابی اے بدری ہے، اللہ پاک اور ساریاں دے حالات پہلے ہی جاندا سی کہ انہاں اگوں کی کرنا ہے،
اللہ پاک جانتے نے کہڑے بندے نے اگوں کی کرنا میں، اللہ پاک جانتے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے عمر اللہ پاک جانتے سن انہاں اگوں کی کرنا ہے۔ اللہ پاک نے فرما دیتا ہے تسی جو کچھ مرضی کرو میں تانوں پھر بھی جنت دے دواں گا۔ ایک کون ہے میرے نبی دے صحابہ نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے تانوں تقریباً کی 5 باتاں دسیاں نے۔ پہلی بات اسی صحابہ دے نال محبت اس کرنے ہیں انہاں دیاں بس حسنات ویکھ کے نہیں بلکہ انہاں نبی دا دیدار کیتا اس وجہ تو۔ دوسری بات صحابہ کرام علیہ اجمعین دین اسلام دی بنیاد نے، دین اسلام دی بنیاد نے۔ صحابہ نو ہٹا دیتا جائے کوئی بندہ اپنی ماں دا نکاح ثابت نہیں کر سکتا، کوئی نکاح ثابت نہیں کر سکتا، کوئی اذان ثابت نہیں کر سکتا، کوئی نماز ثابت نہیں کر سکتا۔ صحابہ کرام علیہ اجمعین دین دی بول دے تانوں میں یاد کروانا ہوندا ہے، کوشش ہوتی ہے کہ تہاڈے دین دی کچھ گلاں بیٹھ جائے۔ صحابہ کرام دین دی بنیاد نے۔ تیسری بات صحابہ تے تنقید کرنا اللہ پاک نو پسند نہیں، صحابہ تے تنقید کرنا اللہ پاک نو پسند نہیں۔ تے جڑے بکواس کرتے ہیں صحابہ دے بارے او بندے ہی اللہ نو پسند نہیں، او بندے ہی اللہ نو پسند نہیں۔ چوتھی بات صحابہ دیا کمیاں کوتاہیاں تے اللہ نے مواخذہ نہیں کیتا، پکڑ نہیں کیتی بلکہ اللہ پاک نے معاف کر دیتا۔ پنجویں بات اگر کسی صحابی دے کولوں کمی کوتاہی ہوئی ہے تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پکڑ نہیں کیتی، ہون فیصلہ تسی کرنا ہے، یار دسو صحابہ دے کولوں کمی کوتاہی ہوئی ہے، اللہ نے پکڑ نہیں کیتی، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پکڑ نہیں کیتی، تے میری کی حیثیت ہے، میری کی اوقات ہے میں انہاں ہستیاں دے بارے بکواس کراں، میں انہاں ہستیاں دے بارے زبان دراز کراں۔ بات ذہن اندر بٹھا لو جڑا صحابہ دا گستاخ ہے، جڑا صحابہ دا گستاخ ہے، تانوں کوئی بندہ صحابہ دی گستاخی کردا نظر آندا ہے تو سمجھ لے بندہ منافق ہے، اے بندہ بے ایمان ہے، اے دا اسلام دے نال کوئی تعلق نہیں۔ اسلام دے نال وہ سمجھ آ رہی کہ نہیں، اسلام دے نال اس بندے دا کوئی تعلق نہیں۔ اللہ دی رحمت دے نال ساڈی جند جان ساڈی زندگی صحابہ واسطے وے، جب تک زندگی ہے اللہ دی رحمت دے نال صحابہ دا پرچار کرتے رہاں گے۔ ساڈے نزدیک حضرت ابو بکر تو لے کے حضرت ابو طفیل جڑے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے آخری صحابی، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زندگی تو 1 صدی بعد یہ دنیا تو فوت ہوئے نے، 110 ہجری دے اندر۔ ساڈا یقین ہے، ساڈا ایمان ہے، حضرت ابو بکر تو لے کے حضرت ابو طفیل تک سارے ہی صحابہ پاک ہیں، سارے ہی صحابہ بولو تو صحیح بات میں ختم کر لگا، سارے ہی صحابہ پاک نے۔ تے جڑا انہاں نو پاک نہیں منتا وہ دنیا دا ناپاک بندہ ہے، وہ بدترین ہے، وہ بندہ ناپاک ہے۔ سارے نزدیک بس 5 تا ناپاک نہیں، سب تانی پاک ہیں، سارے صحابہ ہی بول دے ساریاں صحابیات پاک نے، میرے نبی دیاں بیبیاں پاک نے۔ اللہ دی رحمت دے نال، اللہ دے فضل و کرم دے نال انشاءاللہ الرحمن ہن صحابہ کرام علیہ اجمعین دے حوالے دے نال ہی گفتگو کیتی جائے گی۔ اللہ پاک دے کولوں دعا ہے اللہ پاک سانو آل رسول اہل بیت صحابہ کرام دے نال پکی سچی محبت کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔